امام حسین پاک علیہ السلام 10 محرم الحرام برود جمعۃ المبارک 61 ہجری آپ میدان کربلا وچ موجود نے. ایک سائڈ تے آپ نے, دوسرے سائڈ تے کوفی نے. عمر بن سعد دا لشکر ہے, ابن زیاد دا لشکر ہے, شمر لائن اون دے وچ موجود ہے. جڑا عمر بن سعد نو کسا رہا ہے, جڑا کہہ رہا ہے کہ جلدی کر امام حسین پاک نو شہید کر دے. امام حسین پاک علیہ السلام اپنے ساتھیاں دے نال موجود نے. آپ نے اس رات نو سارے غلاماں نو بلایا, فرمایا میرے غلاموں, اے میرے ساتھیوں, اے جڑے لوگ نے, اے جڑے یزیدی نے, میرے خون دے پیاسے نے, اور جس رستے دے میں چلے آواں اس رستے دے سوائے موت تو اور کچھ نہیں. اگر کوئی یہ سوچدا ہے امام حسین پاک کول بادشاہی آئے گی, انہاں کول پیسہ آوے گا, انہاں کول سونا چاندی آئے گا, اے حاکم بن جان گے, سانو وزارتاں مل جان گیاں, سانو مرتبے مل جان گے, دنیا تے کچھ نہیں ملنا. لہذا اگر کوئی دنیا دا طلبگار ہے, اگر کوئی دنیا دے چان والا ہے, میرے لشکر وچوں نکل جاوے, کیونکہ اساں دے نال او چلے گا جڑا آخرت دا طلبگار ہے, جڑا آخرت دے چان والا ہے. اور ساڈا وعدہ ہے, فرمایا جڑا ساڈے نال چلے گا, جڑا ساڈے رستے تے چلے گا, اسی آدے نال جنت لے کے جاواں گے. امام حسین پاک علیہ السلام دے ساتھیاں نے یکے بعد دیگرے اپنیاں قربانیاں پیش کیتیاں. امام حسین پاک علیہ السلام دے بھتیجیاں نے, بھانجیاں نے اپنیاں قربانیاں پیش کیتیاں. آپ دے بیٹیاں نے اپنیاں قربانیاں پیش کر دیتیاں. بالآخر امام حسین پاک علیہ السلام آپ دی شہادت دا وقت آ گیا. امام حسین پاک نے تیاری فرمائی, آقا علیہ السلام دا امامہ بنیا. آپ نے اپنی چادر مبارک کندھے تے رکھی ہے اور اپنے خیمے وچ باہر تشریف لائے نے, اور اپنے گھوڑے تے سوارے ہون لگے نے. دل وچ خیال آیا, دل وچ خیال آیا, اج حسین کلا رہ گیا ہے, اج کوئی حسین نو سہارا دین والا ظاہرن کوئی نہیں, اج کوئی حسین دی رکاب تھامن والا کوئی نہیں. خیال آیا کہ جدوں معراج نبی نو ہویا, جبریل برا کے تھمایا, جدوں علی والے خیبر چلے آ, نبی پاک نے آپ چڑھایا. آج کوئی نہیں رہ گیا واگا پکڑنے والا, جدوں وار حسین دا آیا, خیمے وچوں نکلے زینب, اسے برقع منہ تے پایا, تھم رکاب گھوڑے دیا کھے, ویل چڑھ امڑی دیا جایا. امام حسین پاک علیہ السلام آپ گھوڑے دے سوار ہو گئے. گھوڑے نو چلن دا کہہ رہے نے, گھوڑا چلدا نہیں. پھر گھوڑے نو اشارہ دیتا, گھوڑا نہیں چلیا. بعد نے لکھیا ہے 14 وار امام حسین نے گھوڑے دی لگام کھچیا, گھوڑا نہیں چلیا. اور گھوڑے نے فرمایا گھوڑے کی ہو گیا, بیٹے میں قربان کیتے, بھتیجے میں قربان کیتے, بانجے میرے قربان ہوئے نے, ساتھی میرے قربان ہوئے نے, تو کیوں نہیں چلدا؟ اللہ نے گھوڑے نو زبان دیتی ہے, کرتا ہے مولا حسین تیرا فرمان ہوئے, میں نہ چلا ہو نہیں سکتا.
لیکن نیچے ویکھ سکینہ ہے میں اس واسطے نہیں چلدا اپنے باپ نو یاد بھی کر دیے تسا کہندے ہو چل او کہندی ہے نا چل دسو میں کی کراں میرے امام نیچے آئے نے سیدہ سکینہ نو اٹھایا اپنے سینے دے نال لگایا انہاں نو پیار کیتا انہاں دے نال پیار والیاں گلاں کیتیاں نے اپنی بیٹی نو دلاسا دیتا دلاسا دے کے خیمے چھوڑ کے آ گئے اور آ کے پھر سوار ہو گئے نے میرے امام اس وقت میدان چ گئے نے کسے کوفی دی ہمت نہیں پئی انہاں دے سامنے آوے کسے دی ہمت نہیں ہے کوئی میرے امام تے وار کرے کیونکہ دیاں وجہ نے کئی آپ نے خطبہ ارشاد فرمایا اے کوفیو ویکھو میں کون ہاں اگر نہیں پتا دوسرے کو پوچھ لو اگر کونوں نہیں پتا ہے دے نال دے کو پوچھ لوے اگر انہوں نہیں پتا میرے نبی دے صحابہ کو پوچھ لو میں او حسین جنوں آقا علیہ السلام اپنی زبان چساندے نے میں او حسین اگر میں کمر تے چڑھ جاواں نبی سجدیوں سر نہیں چاہندا میں او حسین اگر اسی مسجد نبوی آئیے اگر لڑکھڑا جائیے ساڈا نانا خطبہ چھوڑ کے سانو ہی اٹھا لیندا ہے فرمایا میں او حسین جنوں نانا مصطفیٰ اپنے کندھیاں تے سوار کر کے بٹھاندا ہے میں اپنے نانیاں دیاں زلفاں پکڑ لینا وا جدھر اشارہ کرنا وا ادھر میرا نانا مڑ جاندا ہے میری شان نو جان لو میرے مقام نو پہچان لو اور میں خود نہیں آیا تسا خط لکھے نے میں تواڈے خطاں دی وجہ دے نال آیا وا میرے آن دے ذمہ دار بھی تسا ہو اور تسا میرے دشمن بن گئے مینوں شہید کرن واسطے تیار ہو گئے انہاں لوگاں نے کیا تیرے کول کوئی راستہ نہیں اور کوئی رستہ نہیں یا یزید دی بیعت کر لو یا جان دے دیو آپ نے فرمایا میں حسین سارتا جا سکتا ہے لیکن کسے یزید دی بیعت نہیں کر سکتا اب ایسا ماحول بن گیا چونکہ ساریاں نو پتہ ہے کائنات دے وچ اج اگر سب تو افضل ترین ہستی ہے وہ امام حسین نے آپ دے کس حملہ کرن دے واسطے کوئی تیار نہیں آپ نو شہید کرن واسطے کوئی تیار نہیں شمر نے بڑیاں کوششاں کیتیاں عمر بن سعد نے بڑیاں کوششاں کیتیاں لیکن لوگ آندے نے قریب آندے نے جدوں نیڑے آندے نے ہاتھ پیر کمبن لگ پیندے نے ہاتھ کمبن لگ پیندے نے واپس چلے جاندے نے انہاں نے سوچیا اگر امام حسین کھڑے رہے لوگاں نے حملہ نہ کیتا انہاں دا کوئی مقابلہ نہیں کر سکتا کیونکہ مولا علی دا بیٹا حسین ہے انہاں دے نال تلوار دے نال مقابلہ نہیں ہو سکتا فضائل دے نال مقابلہ نہیں ہو سکتا کمالات دے نال مقابلہ نہیں ہو سکتا انہاں نے کیا پھر دھوکہ دئیے پھر امام حسین نو دھوکہ دئیے دھوکہ کیا دیتا کہندے نے کہ ساتھی ٹپے تے چڑھ کے او اذان پڑھے جدوں اذان سنے گا حسین فوراً نماز پڑھے گا جدوں امام نماز پڑھے گا اپنے واسطے آسانی ہو جائے گی ساڑھے واسطے آسانی ہو جائے گی ایک چڑھیا اس نے اذان پڑھی ویسے بھی جمعۃ المبارک نماز دا وقت ہو گیا میرے امام نے فرمایا کہ نماز پڑھ لئیے جنگ روک دیو کہندے نے اساں جنگ نہیں روکنے اساں دونوں نماز نہیں پڑھن دینے تساں کیڑے وڈے نمازی ہو ادھر اذان ہوئی ہے میرے امام نے تلوار نیچے پھینک دیتی نماز دے واسطے تیار ہو گئے جس وقت نماز واسطے تیار ہوئے نے پھر ماں دی آواز آئی ہے فرمایا بیٹا حسین فرمایا ہاں ماں آ گئے ہو فرمایا ہاں بیٹا میں بھی آ گئی ہاں تیرا نانا مصطفیٰ بھی آ گیا ہے سارے نبی بھی رسول بھی آ گئے نے بلکہ کائنات دی ہر شے بڑی شہادت نو دیکھ رہی ہے اس منظر دا نظارہ کر رہی ہے فرمایا میری ماں میں نماز پڑھن لگا ماں فرمایا تو میں قیام کرا تو
वेखदी रहे, जदों मैं रकू करा तां वेखदी रहे, जदों मैं सजदे जावां ना वेखे। फरमाया क्यों? फरमाया क्योंकि सजदियों हुसैन ने उठना नहीं है। मेरे इमाम ने नमाज शुरू कर ले, आपने कयाम फरमाया, फिर आपने रकू फरमाया। जदों सजदे गए ने शिमर लाई ने आगे बढ़िया, तलवार लैके खंजर लैके आया, मेरे इमाम दी गर्दन ते आके उतों छुरी चलान लग पिया। जदों मेरे इमाम ने वेख्या, आपने वेख्या कि शहादत दा वक्त आ गया, जमीन नू कहंदे ने ऐ जमीन मैनू थोड़ा जा छुपा ले, मेरी भैन ज़ैनब दी नजर ना पै जावे, ओदियां नजरां तू ओझल कर ले। जमीन ने अपने आप नू झुका लिया। जदों सैयदा ज़ैनब दी नजर ना पड़े, आप खड़ियां हो गईयां। फरमाया ऐ हुसैन, अगर तू अली दा बेटा है, धिया अगर तू नाने दे दीन दे वास्ते अपना सर दे सकना है, मैं तेरी कुर्बानी नू वेख सकनिया, मैं ना जिगरा रखनिया अपनी अखां दे सामने अपने वीर नू कुर्बान कीता है। मेरे इमाम ने शहादत दा जाम नोश फरमाया। ए जेड़ा करबला है, ए जेड़ी मेरे इमाम दी शहादत है, इंदा आगाज अली अकबर दी अज़ान तू होया है, और इंदा जेड़ा इख्तिताम है ए इमाम हुसैन दे सजदे तू होया है। मेरे इमाम ने पैगाम दिता, मेरे नाल प्यार करन वाले हो, अपने आप नू हुसैनी कहन वाले हो, ना नमाज नू छड़िया जे, ना अज़ान नू छड़िया जे, क्योंकि मैं इस अज़ान नू बचान दे वास्ते, इस नमाज नू बचान दे वास्ते अपना पूरा खानदान कुर्बान कर दिता है। और दुनिया आबादी तो बाहर आके जंगल बिराने दे विच आके अपने खानदान दी अपनियां बहनां नू अपनियां बेटियां नू छोड़ के जा रहा वा। ए याद रखिया जे सब कुछ चला जाए लेकिन ईमान ना जावे। सैयदा ज़ैनब सलामुल्लाह अलैहा आप दी जो कैफियत है, वीर कुर्बान हो गया। यजीदियां ने खैमे ने उन्होंने उखेड़ दिता, खैमियां ने आग लगा दी है। सैयदा ज़ैनब सलामुल्लाह अलैहा आपने सब्र व इस्तिकलाल दा फरमाया है, लेकिन जिस बहन दे सामने उनका वीर कुर्बान हो जाए, जिस मां दे सामने उनके बेटे कुर्बान हो जान, जिस फुफी दे सामने उनके भतीजे कुर्बान हो जान, उनकी कैफियत क्या होती है। कुछ लोग कहते ने इमाम हुसैन पाक की शहादत एजाज है, ए जुल्म नहीं है, ए जुल्म नहीं है। तो मैं कहना वा अगर ए जुल्म नहीं है फिर कायनात होर जुल्म की होना है, इस वद के जुल्म की होना है, इस वद के ज्यादती की होनी है, इस तू पढ़ के कोई जुल्म नहीं, कोई ज्यादती नहीं। ओ जेड़ा गला मुबारक जिस गले दे बोसे अल्लाह दा हबीब लवे, जिस गले दे बोसे अल्लाह दा महबूब लैंदा रहा है, अज उस गले नू कट दिता गया। अज ओ जिस्म नाज़नीन उनदे ते घोड़े दौड़ा दिते गए ने। फरमाया कि आज शबीर पे क्या आलमे तन्हाई है, जुल्म की चांद पे ज़हरा के गदा छाई है। इस तरफ लश्कर आदा में सफ़ आराई है, यहाँ ना बेटा ना भतीजा ना कोई भाई है, बच्चियाँ खाते चले जाते हैं तलवारों में, मार लो प्यासे को है शोर सितमगारों में, खून में दर पेज इमाम के है, सर जख्मी है चांद सी पुर नूर जबी मगर जख्मी है, सीना है सबे बर्छियों से ताब
روشن جس کا چہرہ چاند سا تھا، علی تھے باپ کر آلہ قریشی تو نانا ان کا تھا سرور جہاں کا، کون شبیر وہ جن کا نانا نبی، جن کی ماں فاطمہ، جن کا بابا علی، خاک پر پائے گھوڑوں سے کچلا ہوا اس کا لاشا آج کی رات ہے۔ اور سیدہ زینب سلام اللہ علیہا آپ دی بارگاہ وچ تو میرے امام دا گھوڑا واپس آیا، اور گھوڑا اپنا سر پٹکدا اپنا سر زمین وچ ماردا جدو سیدہ دی بارگاہ وچ آیا، سیدہ زینب سلام اللہ علیہا آپ نے گھوڑا خالی ویکھیا، تو خالی گھوڑا ویکھ کے زینب روندی کر زاری، ویر میرے نو کتھے چھڈ آیا ہے، دس حقیقت ساری، کس نے خنجر چلایا اس تے، کس نے ماریا دھاڑا، کی کر میرے زمین تے ڈگا، او عرش عظیم دا تارا، تے لکھ رنجگیاں وچ ویر مرن، لکھ رنجگیاں وچ مر ویر بجن، نہیں رکدیاں امڑی جائیاں، لگ دم دم خون کو کشش ویندی، میں کئی بینی ازمائیاں، ترائے بینی وچ کربل دے، نئی ویر دی لاش تے آیاں، لگ پابندیاں گئیاں خیمے وچ، چپ کر گئیاں زہرا دیاں جائیاں تے شالا مرن، نہ ویر کسے دے تے نہ ہون نمانیاں بہنا، جنہ بہنا دا ویر نہ کوئی، انہاں کی